السلام علیکم. ایہم نال جا دی اے ایہبو. ہاں ایہبو. ہاں ایہبو. ات چلا ہی شرم ای ہا وا. ہاں ہا وا. ورتا کے دے دی. ہاں ورتا کے دے دی. ایو ہاں ایدہ کڈیاں ایہ ہوائیں اے چا چدو دی بین پسی ہوائیں ہوائیں کتا بیو جی. ہاں ہی ہاں چا ورتو دی. ہاں ہائے ہو. ہاں ہاں پیسہ گنا دیکھی سے میں می پکی ہا پیاں بیکار کنجا چوری کھنی. وہ ہا وہ پا ہا وہ پی ہا وہ پا ہا وہ ہا وہ ہا. ہاں تو جان. ہاں چھا ماند کتا نہ دی. ہاں کتا نہ دی. وہی بہیا کم کڑو کنو بہیا پر پر ہوئے ہے بہیا کم کڑو کنو بہیا پر ہوئے ہے. ارے کم کڑو کنو بے ہوا اے ہی ہو ہوا کتو اے ہی ہو ہوا ہو کتو بھائی. ہاں اچھا اوئی ہا ہے گھنی بنی دی بے ہو او زئی کندے. ہاں چھا کون دے. ہاں ہاں کے کون دے. ہاں اے چھا کے کون دے. ارے چھا کون دے. ہاں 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 پوئے چھا کون دے سبحان او دئی کدے کے کون دے. ہاں ہاں یہ چھا اے ہاں ہاں جانور کڑ ورتو دے. ہاں جادا اے ہاں ہاں اے ٹری جانور کیڑا کیڑا. ہاں نالا تا بدھا. ہاں نالا بدھا. ہاں ہاں او تے نالا تا بدھا. ہاں نالا تا بدھا کیڑا کیڑا جانور اے نالا بدھا نے کیڑا جانور تا دے. ہاں کیڑا جانور آئی. ہاں ہاں ارے کیڑا جانور نالا نہ بدھا نے. ہاں آئی می ہے آئی می بھو آئی تو سائیں میرے کے چھڑ تو کیڑا جانور تا دے. کیڑا جانور تا دے آئی تے آں او نالا تا اٹھ. ہاں چا تا دے. ہاں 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 مہارا چا پنسے کو. ہاں ٹھیک.